میرے پاک پیغمبر علیہ السلام دی شان نظر آندی ہے حضرات میرے پیغمبر دا ہاں قرآن دے پارے دے اندر نہیں اس ہر آیت دے اندر نہیں ہر لفظ دے اندر نہیں اللہ پاک نے ایک ایک حرف میرے پیغمبر دی شان اندر اتار چھڑے آئے ماں جی صدیقہ عائشہ طاہرہ نبی پاک دی بیوی بیان کر دیا نے چند صحابہ نے سوال کیتا ہے نبی پاک علیہ السلام دی بیوی کولوں ماں جی عائشہ کولوں پوچھیا اے ماں جی نبی پاک علیہ السلام دی شان دے متعلق بتلائیے پاک پیغمبر دے اخلاق دے متعلق بتلائیے فضیلت الشیخ ہمارے بہت ہی پیارے دوست ساتھی جناب حضرت مولانا حافظ اکرام اللہ یزدانی صاحب حافظہ اللہ تعالی وہ آپ کے سامنے خطاب ارشاد فرماتے ہیں جناب حضرت مولانا اکرام اللہ یزدانی صاحب حافظہ اللہ صاحب کا ناظم اعلیٰ جمعیت اہل حدیث تحصیل گوجرا جناب حضرت مولانا اکرام اللہ یزدانی صاحب بسم اللہ الرحمن الرحیم یا ایہا النبی انا ارسلناک شاہدا ومبشرا ونذیرا محبت کے یوں جس نے دریا بہائے دل ان کا بچھینا جو سر لینے آئے یہ بندہ نوازی کے جوہر دکھائے خود کھا کے جو اور جواہر لٹائے خوشی اپنی اوروں کے غم میں بھلا دی دیا درد جس نے اسے بھی دعا دی ہر قسم دی حمد و ثنا اللہ سبحانہ و تعالی دی ذات پاک واسطے خاص ہے درود و سلام آمینہ دے لال پیغمبر بے مثال عبداللہ دے در یتیم شیمہ دے ویر بدر منیر جناب محمد الرسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم دی ذات گرامی تے بخشش اور رحمت دیاں دعاواں اصحاب رسول آل رسول تابعین تبع تابعین محدثین اولیاء کرام عام او لوگ جڑے ساڑے پیارے ساڑے اندروں جدا ہو گئے اللہ سب دیاں قبراں تے کروڑاں رحمتاں دا نزول فرمائے شان مصطفیٰ کانفرنس نہایت ہی میرے پیارے بھائی حضرت مولانا قاری یحییٰ محمدی صاحب اور اسی طرح ساڑے برادر ساڑے پیارے ویر گلدستے دی آن شان حضرت مولانا قاری عدنان محمدی صاحب گلدستے دا پروگرام اللہ پاک کامیابی دے نال ہم کنار فرمائے شان مصطفیٰ دے چند پہلو قرآن دے 30 پاریاں دے وچوں مختصر وقت دے اندر رکھاں گا دعا کرو میں جو کچھ بیان کراں تسا احباب سماعت کرو اللہ میرے سمیت سبنا نو سن سنا کے اس تے عمل کرن دی توفیق عطا فرمائے آئیے ذرا اللہ دا قرآن سنیے پہلے پارے دے اندر اللہ پاک نے شان مصطفیٰ بیان کیتی اللہ پاک نے عظمت مصطفیٰ بیان کیتی بیست مصطفیٰ دے مقاصد اللہ نے بیان کیتے آئیے ذرا اللہ دے قرآن تے غور کیجئے اللہ فرماندے نے اے میرے پیارے محبوب پیغمبر امام الانبیاء جناب محمد
صلی اللہ علیہ وسلم سونے اعلان کر دیو جی جی رب جی کی اعلان کرنا ہے عرشاں تو آواز ہوندی ہے مولا فرماندے نے ربنا وبعث فیہم رسولا منہم یتلو علیہم آیاتی ویزکیہم ویعلمہم الکتاب والحکمہ ویزکیہم انکا انت العزیز الحکیم۔ نبی ابراہیم علیہ السلام نے دعا منگی ہے اللہ پاک نے دعا دا صلہ عطا کیتا شان مصطفیٰ نبی پاک علیہ السلام دی عظمت شان کی ہے اللہ پاک نے میرے تیرے محبوب پیغمبر علیہ السلام نو اس دنیا تے مبعوث فرمایا ہے آتیناہ الحکمتا کتاب تے حکمت تے دنائی تے عقل مندی تے دانشوری دے کے اللہ پاک نے اس دنیا تے مبعوث فرمایا ہے اے میرے تیرے پاک پیغمبر علیہ السلام دی عظمت ہے اے میرے تیرے پاک پیغمبر دی سیرت ہے حضرات میں دوسرا پارا کھولیا تے نبی پاک دی عظمت شان اس طرح نظر آئی ہے میرے پیغمبر نماز دی حالت دے اندر نے آقا علیہ السلام دا دل کیتا ہے کہ قبلہ بیت اللہ بن جائے اللہ پاک نے پاک پیغمبر دی خواہش نو قبلے دے اندر تبدیل کر دیتا ہے اور قرآن دیاں ایتاں بنا دیتیاں نے مولا فرماندے نے قد نرا تقلبا وجہک فی السماء فلنولینک قبلۃ ترضاها فول وجہک شطر المسجد الحرام۔ او دنیا کائنات دے اندر زندگی بسر کرنے والے انسانوں نبی پاک دی خواہش نو اللہ پاک نے قبلے دی اندر تبدیل کر کے بیت اللہ دے اندر تبدیل کر کے قرآن دیاں ایتاں بنا کے نبی پاک دی شان دے اندر اتار چھڑیاں نے ایتھے ہی بس نہیں تیسرا پارا کھولیا تے پھر میں نو نبی پاک دی عظمت تے شان نظر آئیے قرآن اس طرح نبی پاک دیاں گوائیاں دے رہا ہے وَإِذْ أَخَذَ اللَّهُ مِيثَاقَ النَّبِيِّينَ لَمَا آتَيْتُكُم مِّن كِتَابٍ وَحِكْمَةٍ ثُمَّ جَاءَكُم رَّسُولٌ مُّصَدِّقٌ لِّمَا مَعَكُمْ لَتُؤْمِنُنَّ بِهِ وَلَتَنصُرُنَّهُ قَالَ أَأَقْرَرْتُمْ وَأَخَذْتُمْ عَلَىٰ ذَلِكُمْ إِصْرِي قَالُوا أَقْرَرْنَا قَالَ فَاشْهَدُوا وَأَنَا مَعَكُمْ مِنَ الشَّاهِدِينَ۔ اللہ پاک نے عالم ارواح دے اندر ایک کانفرنس منعقد کیتی ہے اس کانفرنس دا نام شان مصطفیٰ ہے عظمت مصطفیٰ ہے سیرت امام اعظم کانفرنس ہے سارے نبیاں نو بلایا ہے پوری کائنات دے روحاں نو اکٹھیاں کیتا ہے اللہ پاک نے ایک وعدہ لیا ہے نبیاں کولوں وعدہ لیا نبیاں دیاں روحاں کولوں وعدہ لیا ہے وہ وعدہ کی اللہ ذوالجلال فرماندے نے وَإِذْ أَخَذَ اللَّهُ مِيثَاقَ النَّبِيِّينَ لَمَا آتَيْتُكُم مِّن كِتَابٍ وَحِكْمَةٍ ثُمَّ جَاءَكُم رَّسُولٌ مُّصَدِّقٌ لِّمَا مَعَكُمْ اللہ پاک نے نبیاں دیاں روحاں نو اکٹھیاں کر کے فرمایا اے نبیاں دی جماعت اے نبیاں دیاں روحاں اے نبیاں دی جماعت اگر تواڈی نبوت دا سکہ چلدا ہوئے اگر تواڈی نبوت دا سکہ چلدا ہوئے اگر تواڈی نبوت چلدی ہوئے ایک آن والا آ جائے جیڑا آ کے کہے کہ میں نبی بن کے آیا ایک علاقے دا نبی نہیں ایک بستی دا نبی نہیں ایک شہر دا نبی نہیں ایک گلی دا نبی نہیں بلکہ پوری کائنات دا نبی بن کے آیا ہے ثم جاءکم رسول مصدق لما معکم لتؤمنن به پھر نبیو تواڈی نبوت نہیں چل سکتی تواڈی نبوت دے سکے نہیں چل سکتے لتؤمنن
لَتُؤْمِنُنَّ بِهِ پھر کلمہ چھڑ کے اس نبی دی تصدیق کرنی ہے، اس نبی تے ایمان لے کے آنا ہے۔ اگر تسی اس نبی دی نبوت نو نہیں منو گے، اس نبی دی عظمت نو نہیں منو گے، اس نبی دی نبوت دا اقرار نہیں کرو گے، اس نبی دی شان نو نہیں منو گے، پھر میں توانو نبوت دے وچوں خارج کر دیواں گا۔ حضرات ایتھے ہی بس نہیں، جدو میں چوتھا پارا کھولیا تے نبی پاک علیہ السلام دی عظمت تے سیرت نظر آئیے۔ اللہ پاک نے نقشہ کھچیا، فرمایا لَقَدْ مَنَّ اللَّهُ عَلَى الْمُؤْمِنِينَ إِذْ بَعَثَ فِيهِمْ رَسُولًا مِّنْ أَنفُسِهِمْ يَتْلُو عَلَيْهِمْ آيَاتِهِ وَيُزَكِّيهِمْ وَيُعَلِّمُهُمُ الْكِتَابَ وَالْحِكْمَةَ وَإِنْ كَانُوا مِنْ قَبْلُ لَفِي ضَلَالٍ مُبِينٍ۔ اور دنیا کائنات کے اندر زندگی بسر کرنے والے انسانوں، اللہ پاک نے لامی تقیدہ قسمیاں اٹھایا ہے، قدوی تقیدہ قسمیاں اٹھایا ہے۔ اللہ پاک کی کہندے نے من اللہ علی المؤمنین، میں مومنہ دی جماعت تے احسان کیتا ہے، میں مومنہ دی جماعت تے انعام کیتا ہے۔ اللہ جی کی احسان کیتا ہے، انسان بنایا احسان نہیں جتلایا۔ اللہ سونے ہاتھ عطا کیتے نے احسان نہیں جتلایا۔ اللہ اکھاں عطا کیتیاں نے احسان نہیں جتلایا۔ اللہ زبان عطا کیتی احسان نہیں جتلایا۔ میرے مولا پیر عطا کیتے نے احسان نہیں جتلایا۔ اللہ سونے 4-5 فٹ دا قد بنایا ہے، احسان نہیں جتلایا۔ اللہ سونے کیڑا احسان کیتا ہے جیڑا احسان کر کے تسی جتلا رہے ہو۔ اللہ فرماتے نے لَقَدْ مَنَّ اللَّهُ عَلَى الْمُؤْمِنِينَ إِذْ بَعَثَ فِيهِمْ رَسُولًا مِّنْ أَنفُسِهِمْ يَتْلُو عَلَيْهِمْ آيَاتِهِ وَيُزَكِّيهِمْ وَيُعَلِّمُهُمُ الْكِتَابَ وَالْحِكْمَةَ وَإِنْ كَانُوا مِنْ قَبْلُ لَفِي ضَلَالٍ مُبِينٍ۔ اللہ پاک نے مومنہ تے بہت بڑا احسان کیتا ہے۔ اللہ جی کس طرح دا احسان ہے؟ اللہ فرماندے نے میں نبی بھیجیا ہے تہاڈیاں جاناں دے وچوں، اے نبی آیا ہے تہاڈے وچوں، اے بہت بڑا احسان ہے۔ اللہ سونے اے نبی آیا ہے تے کی کرے گا کہ یتلو علیہم آیاتہ، قرآن دیاں آیاتاں پڑھ کے سنائے گا، قرآن دی تعلیم دے گا، قرآن پڑھ کے سنائے گا، قرآن دی تعلیم سکھائے گا۔ حضرات قرآن پڑھیا کرو، رات بھی قرآن پڑھیا کرو۔ میں تے پیار تے محبت نالے بات کیا کرداں کہ قرآن دا او حرف ہی نہیں جس حرف دے اندر میرے مصطفیٰ دی شان نہ بیان ہوئے، میں تے محبت نہ کیا کرداں او قرآن دی زبر ہی کوئی نہیں جس زبر دے اندر نبی پاک دی عظمت بیان نہ ہوئے، میں تے پیار تے محبت نہ کیا کرداں کہ او زیر ہی نہیں، او پیش ہی نہیں جس پیش دے اندر نبی پاک دی عظمت تے شان بیان نہ ہوئے۔ نبی پاک علیہ السلام پورے دا پورا قرآن میرے پیغمبر علیہ السلام دی عظمت تے سیرت ہے، پورے قرآن دے اندر نبی پاک دی شان بیان ہوئی ہے۔ پھر میں کیوں نہ کہندا جاواں کہ ساڈی قسمت چ رب دی کتاب آ گئی، ویکھو رحمت کیویں بے حساب آ گئی۔ لوگو اللہ دا قرآن عظمت والا جڑے مدنی نو ملیا اور رحمت والا، لیلۃ القدر اترن نو رات آ گئی۔ لوگو ساڈی قسمت چ رب دی کتاب آ گئی، اب ویکھو رحمت کیویں بے حساب آ گئی۔ آئیے میں 5واں پارا کھولیا تے نبی پاک علیہ السلام دی عظمت شان نظر آئیے۔ اللہ فرماندے نے من یطع اللہ
والرسول فأولئك مع الذين أنعم الله عليهم من النبيين والصديقين والشهداء والصالحين وحسن أولئك رفيقا مکے غم خوشیاں ہزاراں مل گئیاں کملی والا آیا تے بہاراں مل گئیاں مکے غم خوشیاں ہزاراں مل گئیاں کملی والا آیا تے بہاراں مل گئیاں آؤ آج ذکر حبیب کریے اپنا بلند تے نصیب کریے اپنا بلند تے نصیب کریے جنتانو جاون لئی او جنتانو جاون لئی اے راواں مل گئیاں کملی والا آیا تے بہاراں مل گئیاں مکے غم خوشیاں ہزاراں مل گئیاں کملی والا آیا تے بہاراں مل گئیاں یاد کر ویلا اس یار غار دا گود سی صدیق دی تے مکھ سرکار دا گود سی صدیق دی تے مکھ سرکار دا رج کے دیدار لئی رج کے دیدار لئی او تھاواں مل گئیاں صدیقی صاحب رج کے دیدار لئی او تھاواں مل گئیاں کملی والا آیا تے بہاراں مل گئیاں اللہ فرماؤندے نے یطع اللہ والرسول جیڑا بندہ سونے اللہ دی اطاعت کردا ہے میرے مصطفیٰ دی اطاعت کردا ہے قیامت دا دن ہوئے گا اللہ پاک انہاں بندیاں نو نبیاں دا ساتھ عطا کرے گا اللہ پاک انہاں بندیاں نو صدیقین دا ساتھ عطا کرے گا صدیقین دیاں صفاں مل جان گیاں قیامت دا دن ہوئے گا اللہ تے اللہ دے رسول دی اطاعت کرن والا اللہ پاک دے پاک پیغمبر دے سینہ پاک دے اترن والا قرآن ہے اللہ فرماندے نے والصدیقین والشہدائی والصالحین وحسن اولئک رفیقا اللہ پاک انہاں بندیاں نو شہداء دا ساتھ عطا کرے گا اور فرمایا کہ اے بہترین ساتھ ہے تے چھٹا پارا کھولیا تے پھر مینوں نبی پاک علیہ السلام دی عظمت تے سیرت نظر آئی ہے میرے پاک پیغمبر علیہ السلام دی شان نظر آوندی ہے حضرات میرے پیغمبر دا ہاں قرآن دے پارے دے اندر نہیں او ہر آیت دے اندر نہیں ہر لفظ دے اندر نہیں اللہ پاک نے ایک ایک حرف میرے پیغمبر دی شان اندر اتار چھڑے آئے ماں جی صدیقہ عائشہ طاہرہ نبی پاک دی بیوی بیان کر دیا نے چند صحابہ نے سوال کیتا ہے نبی پاک علیہ السلام دی بیوی کولوں ماں جی عائشہ کولوں پوچھیا اے ماں جی نبی پاک علیہ السلام دی شان دے متعلق بتلائیے پاک پیغمبر دے اخلاق دے متعلق بتلائیے آقا دی سیرت دے متعلق بتلائیے تے پاک پیغمبر علیہ السلام دی عظمت سیرت دے متعلق ماں جی نے جڑے جملے ارشاد فرمائے نے اللہ دی قسمیں سونے دے پانی نہ لکھیا جائے حق ادا نہیں ہو سکدا میرے تیری ماں جی عائشہ فرماندیاں نے فرمایا کانا خلقہ القرآن پوچھن والے سوال کرن والے کیا تو قرآن نہیں پڑھیا پورے دا پورا قرآن میرے پیغمبر دی عظمت ہے پورے دا پورا قرآن میرے پیغمبر دی سیرت ہے پورے دا پورا قرآن میرے پیغمبر دا کردار ہے پورے دا پورا قرآن میرے پیغمبر دا اخلاق ہے پھر میں کیوں نہ ترجمانی کردہ جاواں کہ مائی آمنہ دا جلالے ساری دنیا چو بے مثالے مائی آمنہ دا جلالے
ساری دنیا چوں بے مثالے گل مقدراں دی کی سناواں آکھے حلیمہ میں واری جاواں آکھے حلیمہ میں واری جاواں سونا مکھڑا تے سونی چالے سونا مکھڑا تے سونی چالے مائی آمنہ دا جلالے ساری دنیا جو بے مثالے اللہ پاک دے قرآن نے نقشہ کھچیا فرمایا یا ایوہ النبیو اِنَّا ارسلناک شاہدا ومبشرا ونذیرا وداعیا الی اللہ بإذنہ وسراجا منیرا یار زندہ صحبت باقی اقول قولی ھذا استغفر اللہ لی ولکم ولسائر المسلمین والمسلمات ماشاءاللہ اللہم زد فزد تھوڑے وقت میں بہت ہی جاندار اور شاندار طریقے سے آخر الزماں پیغمبر جناب محمد رسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم کی سیرت بیان فرما رہے تھے جناب حضرت مولانا اکرام اللہ یزدانی صاحب حافظہ اللہ تعالی اللہ رب العالمین ہمارے بھائی کے علم و عمل میں برکت فرمائے اللہ اسی طرح جوش اور جذبے سے ان کو ان کی مسائی کو مزید ترقیوں سے ہم کنار فرمائے اب آپ کے سامنے تشریف لاتے ہیں جناب حضرت مولانا انعام الرحمن صاحب حافظہ اللہ تعالی وہ آپ کے سامنے خطاب ارشاد فرماتے ہیں لیا سے ماشاءاللہ تشریف لائے اس سے پہلے